بھائی علامہ امجد چشتی صاحب دے والد بھی ٹر گئے نے سجنا اج دی رات جنہ جنہ دا پیارا چلا گیا وے بے شک میرے آن تے خوش ہوئے نے راجہ ریاض صاحب دے آن تے خوش ہوئے نے لیکن انہاں دا دل پیا کہندے مولوی صاحب شبرات آئی ہے مجمعاتی ہوئی ہے لیکن اپنا والد نظر نہیں آ رہا آئے کدی شادی اذان اج میرا والد دیوے یا میرے پچھے صلاۃ و تسبیح پڑھیا انہاں دا دل دی ترجمانی کر دیا ہویا حضرت میاں صاحب کہندے نے عیداں تے شبراتاں آیاں عیداں تے شبراتاں آیاں سب لوگ گھراں نو آئے پر او مڑ کے نہیں آئے محمد او جڑے ہتھیں آپ دفنائے باپ مرے علامہ امجد چشتی صاحب دا بڑا نام ہے دنیا ہاتھ چم دیئے مولوی صاحب آ جاؤ حضرت صاحب آ جاؤ لیکن والد دل اپنی آئی بہارانے امجد چشتی صاحب دا سر ننگا ہو گیا وے باپ مرے سر ننگا ہوئے تے بھائی مرن کنڈ خالی ماما باج محمد بخشا تے کون کرے رکھوالی سجنا سے جوڑ وہ پیچھا نظر مارا کتنے وڈے جنے ٹر گئے نے کئی ایجے بھی نے دیاڑی وچ ایک دو واری نہ ملن بندہ فون کر دے سجنا کتھے میں آج دن ملاقات نہیں ہوئی نیندر نہیں پئی آندی لیکن سجنا اے موت ایسی چیزا میاں صاحب کہندے نے سے جوڑ سنگت دے ڈٹھے آخر وتھاں پیاں جنہ باجوں جھٹ نہیں سی لنگدا کئی واری والد کہن گے امجد پتر آنا ابا جی پروگرام تے وینا یرا بعد وچ لگا ونجی بڑے دیہڑے ہو گئے ملیا کوئی نہ اور کلیجے ٹھڈ نہیں پئی کیونکہ پیو دے کلیجے تاں ٹھڈ پیندی ہے پتر سینے لگے نظر آ جائے ہاں لیکن سجنا کہن والا پیا کہندے جنہ باجوں جھٹ نہیں سی لنگدا اج شکلاں یاد نہ رہیاں تو بیلی تے سب جگ بیلی ان بیلی بھی بیلی پر ماں پیو باج محمد بخشا اج لگی پیا حویلی عید آئی پر منڈا ماہی نہیں آیا شالا خیر تھی میں او دے دم دی لوکاں پائیاں زریتے پشاکاں میری کسے چیز تے نظر نہیں جمدی خوشیاں والے عید مناون تے میں رات گزاری غم دی غلام فریدہ باجوں سونے سجن دے میری عید نہیں ہو کسے کم دی پڑی الہ میرے یا ربا میں گواہی دے رہے ہیں علامہ امجد چشتی صاحب نے مسجدی خدمت کی تھی ہے میرے یا ربا جو فرشتے جا کے کہن گے امجد چشتی صاحب دے والد نو سجنا تو تی آ گئی ہے لیکن تیرا پتر زبان وچوں
اللہ تے رسول دیاں تسبیحاں بیان پیا کر دئی جگہ جگہ جا کے پورے پاکستان وچ نبی دے ذکر دا حکم پیا دین دئی میرے یا ربا اسی گواہی دینے ہاں قبلہ امجد چشتی صاحب دے والد دی بخشش فرما میرے یا ربا پتر قرآن رمضان دا مہینے آن گوالا وے رمضان دے مہینے وچ ایک لفظ دا بدلہ بھی نہیں دے سکتے پورا قرآن مجید سنا رہے نے اے مسجد دی خدمت کر رہے نے مالکہ اے جرگا دعا پیا کر دے میرے یا ربا قبلہ امجد چشتی صاحب دے والد دی بخشش فرما دے میرے یا ربا اس دے درجات بلند فرما دے میرے یا ربا اپنا کرم تے اپنا فضل فرما دے حضرت میاں صاحب بولے ہاتھ اٹھا کے دعا کر رہا ہوں وڈیاں مہران والیا سائیاں میرے یا ربا شبراتے تیرے بندے آئے بیٹھے نے سڑی زبان پنجابی ہے مالکہ سڑا کی دعوے کہ تو ساریاں زبانہ جانن والے میرے یا ربا انہاں بابیاں دی موجودگی وچ جوان بیٹھے نے بچے بیٹھے نے میرے یا ربا میاں صاحب دی زبانی دعا پہ کر دیاں وڈیاں مہران والیا سائیاں رب غریب نوازا اپنے فضل کرم تھی کھولی تے رحمت دا دروازہ مولا عدل کریں تا تھر تھر کمن عدل کریں تا تھر تھر کمن اچیاں شانہ والے فضل کریں تا بخشے جاون میں ورگے منہ کالے ایک گناہ او سجنوں رات منگن دیئے لیکن اپنے تے نظر پھیریو تے میں گل کر رہا ہوں ایک گناہ میرا ماں پیو ویکھے دیوے دیس نکالا پر لکھ گناہ میرا اللہ ویکھے تے پردے پاون والا فضل تیرے دی آس کریمہ اور غرور نہ کوئی صدقہ اپنے پاک نبی دا تے بخش خطا جو ہوئی رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخشیں سانو تے کم بن جاندئی میرا فضل تیرے نل لوہے تر دے تے سنگ پھٹیاں دے رل کے کتے جنت جان محمد تے سنگ ولیاں دے رل کے پھر آخر وچ انہاں دا وسیلہ دے رہے ہیں لی خمسۃ اطفی بہا خر الوباء الخاتمہ المصطفیٰ والمرتضی وابناہما والفاطمہ الہی ہائے ہائے الہی بحق بنی فاطمہ کے برکول ایمان کنم خاتمہ اگر دعوتم رد کنی ور قبول منو دست و دامان آلے رسول میری یا ربا رحمت دامی برسا دے 3-4 مہینے ہو گئے نے میری یا ربا تیرے بندے پہ تڑپ دے نے زمین پیاسی ہے تیرے بندیاں نو ضرورت ہے
مالکا شبرا دی رات خالی نہ موڑی میرے یا ربا تیرے دربار میں تیرے نبی دا وسیلہ پہ پیش کر دیا میرے یا ربا رحمت دی بارش نازل فرما دے یا اللہ باران رحمت دا نزول فرما دے میرے یا ربا رحمت دا می پا خدایا تے باغ کر دے ہریا بوٹا یاس امید میری دا تے کر دے مولا ہریا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا